محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ میں سب دا انتہائی شکر گزار ہاں، سب نو جی آیا نو اہلم و سہلن مرحبا۔ اللہ پاک سب دا اس مقام تے تشریف لے آنا اپنی بارگاہ دے اندر مقبول و منصور فرمائے۔ جس طرح پروگرام آگے بڑھ رہا ہے، احباب دا جمع غفیر بھی بڑھتا جا رہا ہے، اور انشاءاللہ تا حد نگاہ تک اجتماع ہوئے گا مالک دی توفیق نال، اس دی رحمت دے نال، اور اللہ پاک دے فضل و رحمت دے نال علماء کرام دے خطابات بھی ہون گے۔ اور جس طرح کہ تساں احباب نو اس بات دا بھی بخوبی علم ہے کہ اے سالانہ پروگرام جو مدرسہ جامعہ اسلامیہ عزیز طالبات آخری کلاس دے صحیح بخاری دے اختتام دے موقع تے انعقاد پذیر ہوندا ہے، آج بھی اوہی مقصد لے کے اور اسے ہی شان و شوکت دے نال، اسے ہی انشاءاللہ خلوص نال، اللہ پاک دے فضل و رحمت دے نال اے پروگرام جو کہ انعقاد پذیر ہے، اور انشاءاللہ حضرت دے خطاب تو بعد درس بخاری بھی ہوئے گا، صحیح بخاری دی آخری حدیث پاک دے انشاءاللہ درس بھی ہوئے گا۔ اور جو عزیز طالبات جنہاں نے صحیح بخاری نو سبقن ختم کیتا ہے، میں انہاں دے والدین عزیز و اقربا انہاں نو دل دیاں اتھا گہرائیاں تو مبارکباد پیش کرنا کہ ایک بہت بڑا سرمایہ ہے، اور او معصوم بچے کہ جنہاں نے اپنے سینیاں دے اندر قرآن پاک دی منزل نو، قرآن پاک دی جتنی بھی منزل ہے 30 پارے انہاں نو جمع کیتا ہے اور حفظ مکمل کیتا ہے اللہ دی توفیق نال، اور پورے قرآن دا امتحان دے کے سند فراغت آج حاصل کرنا چاہ رہے نے۔ انہاں دے والدین بھی انتہائی مبارکباد دے مستحق نے، اور یقیناً یہ بڑی ہی درجے والی بات ہے کہ اگر اسی لوگ آج اپنی اولاد نو دین دی طرف لگا کے اپنی کوشش کے نال دین دی طرف راغب کریں گے، دینی تعلیم دی روشنی دے نال انہاں نو روشناس کرنے دی کوشش کریں گے، تو یقیناً اس ساڑے واسطے انشاءاللہ آخرت دی نجات دا ذریعہ ہے۔ میرے نبی دی حدیث ہے، مومن دا درجہ اللہ رب العزت والجلال جنت دے اندر بلند فرما دے نے، اور مومن کہندا ہے اللہ میرے اعمال تو اس قدر زیادہ نہیں، آخر اے میرے درجات دی بلندی دی وجہ کیا ہے، سبب کیا ہے؟ جواب کی ملتا ہے بے استغفار لک ولدک، تیرے بچے نے تیرے واسطے استغفار کیتا، اللہ نے تیرے درجے نو بلند کر دیتا۔ میرے عزیزوں، بھائیوں، دوستوں، بزرگوں، میری بہنوں، ماؤں، بیٹیوں، اس بات نو یاد رکھنا، استغفار والدین واسطے اوہی اولاد کر دی ہے۔ یقیناً جس نو دین دا تعارف ہویا کردا ہے، قرآن و حدیث دا فہم ہویا کردا ہے، اگر آج اسی اپنی اولاداں نو قرآن و حدیث دی تعلیم تو دور رکھاں گے، جس طرح میں خطبہ جمعہ دے اندر بھی یہ بات عرض کر رہا سا، آج دے معاشرے دے اندر انگریزی دی بھی ضرورت ہے، سائنس دی بھی ضرورت ہے، اور دیگر فنون دی ضرورت ہے۔ اسلام، شریعت، دین اس بات تو منع نہیں کر دے کہ اولاداں نو جدید جو فنون نے انہاں تو متعارف نہ کروایا جائے، پڑھائیے،
औलादा नू मुआशरे दे अंदर आगे बढ़ाने दी कोशिश कीजिए, कोई शक नहीं। किसी दी तौफीक होए अपने बच्चे नू MBBS डॉक्टर बनाइए, किसी दी तौफीक होए प्रोफेसर बनाइए, इंजीनियर बनाइए, LLB करवाइए, कोई शक नहीं। लेकिन बड़ी माजरत दे नाल गुजारिश है मेरे अजीजों, ये सारियां चीज़ां फनून दे अंदर शामिल ने। इल्म सिर्फ एक चीज़ का नाम है जो वही इलाही है, और वही इलाही अल्लाह दा कुरान है और मेरे सोने नबी दी हदीस है। अगर उसी कुरान और हदीस दी तालीम तो अपनी औलादा नू महरूम रखांगे, यकीनन फिर नतीजा क्या होएगा कि रुखसत होने वाला बाबा दुनिया तो रुखसत हो गया, औलाद नू इतनी तौफीक नहीं कि ओदी मैशत दे करीब खड़े हो के ये कह सके अल्लाहुम्मा अगफिर लहू वरहमहू, या अल्लाह मेरा बाबा मेरे नाल शफकत करदा सी, एदे गुनाह माफ कर दे। ये अगर नसीब होएगा, चटाइयां ते बैठने वाले दरवेश, मामूली वजीफियां ते गुजारा करके पढ़ाने वाले दरवेश, जो काल अल्लाह काल रसूल दी सदा बुलंद करने वाले और हर दौर दे अंदर हुक्मराना दी हौसला शिकनी दे बावजूद, पाकिस्तान देख लीजिए 47 तो लेके आज तक हर गवर्नमेंट ने मदारस दी हौसला शिकनी की थी है, लेकिन इसके बावजूद अल्लाह दे फजल दे नाल ये सिलसिला बढ़ता जा रहा है और इंशाअल्लाह बढ़ता जाएगा रब दी तौफीक नाल, और कयामत तक इंशाअल्लाह ये सिलसिला जारी और सारी रहेगा। तुसी भी ये मुआमन बन के रहोगे ना, सब कहो इंशाअल्लाह, दोनों बाजू बुलंद करके कहो इंशाअल्लाह। जिसनों कुरान नाल प्यार है, हदीस नाल प्यार है, वो इस बात का अज़म करे कि अंग्रेज का कानून सानू ना पसंदीदा है, असी मुहम्मद दे कानून नू पसंद करने आ, असी रब दे कानून नू पसंद करने आ, काल अल्लाह काल रसूल दी सदा दे दावेदार हाँ। और इंशाअल्लाह हालात कैसे भी होन, गली गली बाजार बाजार, चौकां चौराहियां दे अंदर, हर महल्ले दे अंदर, हर मस्जिद दे विचों काल अल्लाह काल रसूल दी आवाज़ बुलंद हुंदी रहेगी। अपनी मसाजिद दे अंदर तर्जमा क्लास का इनेकाद कीजिए, अपनी मसाजिद दे अंदर तहफीजुल कुरान दियां क्लासेस का इनेकाद कीजिए, बेटियां नू दीन पढ़ाइए, कुरान का तर्जमा पढ़ाइए, कुरान दियां तफसीर पढ़ाइए। इंशाअल्लाह ये रब दे कुरान का कानून है, ये मेरे नबी दी हदीस का कानून है कि वालिदैन दी खिदमत कीजिए। अंग्रेज का कानून क्या है कि वालिदैन बूढ़े हो जान, उन्होंने एक मखसूस हल्के का हिस्सा बना दियो, ओल्ड हाउस कायम करके वालिदैन नू उथे मुंतकिल कर दियो। पर मेरे सोने मुहम्मद का कानून क्या है, जिस तरह ये बूढ़े हो रहे ने, इन्हां दी खिदमत करदा जा, तेरी मां दे कदमां दे नीचे रब ने जन्नत दी तासीर रखी है। ये दीन इस्लाम दा हुस्न है। इस वास्ते दीन वाले बन जाइए, दीन नू अपनाने वाले बन जाइए, अपने चेहरियां ते नबी रहमत दी सुन्नत नू सजा लीजिए। मेरी ये बेटियों बहनों अजीजों, इस बात नू याद रखना, अपने घरां दे अंदर शरी पर्दे दा एहतमाम कीजिए। दुनिया दी लज्जत 4 दिन दी लज्जत है, हकीकत अंदर जो बका है वो दीन इस्लाम नू बका है, दीन ते अमल करने वालियां नू बका है। मेरे रब दा कानून है कतबल्लाहु लअगलिबन्ना अना व रसूली। अगरचे बदाहिर सेकुलर इज़म याफ्ता लोग अपने आप नू बड़ा तरक्की याफ्ता तसव्वुर कर देने, लेकिन हकीकत दे अंदर कुछ भी नहीं। अगर तरक्की है तो रब दे कुरान नू तरक्की है, अगर उरूज है मेरे सोने नबी दी हदीस नू उरूज है। कल भी उरूज सी, आज भी उरूज है और इंशाअल्लाह उरूज रहेगा। बादशाहां दी हुकूमत लोगां दे बदाहिर होया कर दिए, अल्लाह वालियां दी हुकूमत दिलां ते होया कर दिए। हजरत इमाम अहमद रहिमहुल्लाह दे जनादे दे अंदर 1.5 लाख अफराद देख के उस बादशाह दे अहलो अयाल उसनू कहने ते मजबूर हो गए, तेरी हुक्मरानी
فقط لوگاں تک بظاہر محدود ہے، لیکن حکمرانی تو اس بندے دی ہے کہ 1.5 لاکھ افراد ترس رہے نے کہ کدے امام احمد دا چہرہ دیکھ لئیے، 1.5 لاکھ افراد ترس رہے نے کدے حضرت امام احمد دی اس نماز جنازہ دے اندر شرکت کر سکیے۔ قابل رشک ہے، دعا کیجئے اللہ ساڑیاں گھرانوں اس دولت دے نال مالا مال کرے۔ اور میرا ایک کچھ تاخیر کرنے دا مقصد کچھ خاص ہی تاکہ مغرب دا وقت قریب ہو جائے، ان مغرب تک انشاءاللہ حضرت شیر روانی میری جماعت دے عظیم خطیب، میرے اور تھوڑے محبوب خطیب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے مرکزی رہنما حضرت مولانا قاری محمد حنیف روانی صاحب بغیر کسی تاخیر تو تشریف لے آندے نے اور انشاءاللہ اپنے مخصوص انداز دے نال اپنے خطاب نو ساڑے تک پہنچاندے نے اور قرآن و حدیث دی روشنی دے نال ساڑیاں دیناں نو انشاءاللہ منور کر دینے۔ محترم المقام حضرت مولانا قاری محمد حنیف روانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ پیچھے پیچ سارے اٹھا دے سارے اٹھا دے ویڈیو بعد آ رہی چاہیے ہوتے کپڑے اٹھا دے ادھر سارے۔ چار بار دیر لا لی ہے لائٹاں چل دیا نا
اچھا اچھا کوئی بات ایک بارہ بھی اٹھاؤ تو یار کہہ رہا ہے آج تو غلطی ہے وہ تیرے کو اٹھے ہی نہیں یہ تو ڈال کے تو بعد بندے بٹھاؤ یار جن ہی جنہیں کھڑے نے نا تو بندے انہوں نے بٹھاؤ یہ لوگ پھر شرارت میں کچھ نہیں کرتے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، الحمدللہ جس مبارک موقع تے اسی حضرات اللہ دی توفیق نال کثیر تعداد اندر تسی جلوہ افروز ہو کہ جماعت دے نوجوان مبلغ اور جماعت دے مایہ ناز خطیب اور مناظر اسلام حضرت حافظ محمد عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دے فرزند ارجمند جس طرح اس پروگرام دی غرض و غایت بیان فرما رہے سن کہ بہت ساریاں بیٹیاں نے اللہ دی توفیق نال اس جامعہ اسلامیہ چوں اپنی علمی پیاس بجھائیے اور کتاب و سنت دے اس پیغام نو
اپنے دامنا دے اندر سمیٹے ہے، واقعتاً ہی مبارکباد دے مستحق نے او والدین کہ جنہاں نے اس گئے گزرے دور دے اندر اپنیاں بیٹیاں نو قرآن و سنت دی تعلیم نال آراستہ و پیراستہ کرن واسطے وقف کیتا۔ مبارکباد دے مستحق نے اساتذہ، منتظمین، معاونین، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے، اور اللہ ذوالجلال والاکرام اس گلشن نو ہمیشہ ہرا بھرا رکھے، اور ایدے منتظمین اور معاونین دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ میرے بھائیوں، میرے برادر، اولاد بہت بڑی نعمت، جس طرح اور اللہ دیاں بہت بڑیاں بڑیاں نعمتاں نے مال، دولت، کاروبار، عزت، عہدہ، وقار، یہ ساریاں چیزاں اللہ ذوالجلال والاکرام دی رحمت بھی نے، اس مالک دیاں نعمتاں بھی نے۔ ان بہت بڑیاں بڑیاں نعمتاں چوں اولاد بہت بڑی نعمت ہے۔ جنہ کول اولاد ہے، بیٹیاں ہے نے، بیٹے ہے نے، شاید او اس نعمت دی صحیح معنی جو قدر کرنی چاہی دیئے یا سمجھنی چاہی دیئے، شاید او اس نو اس انداز نال نہ سمجھ سکتا ہوئے۔ اس نعمت دی قدر پوچھنیاں تے کسے ایسے جوڑے کولوں پوچھو کہ جنہ دی عمر گزر گئی ہے، ترلے کر دیاں کہ ربا بیٹا نہیں تے چل بیٹی دی نعمت نال مالا مال فرما دے، اللہ بیٹا نہیں تے بیٹی دا منہ دیکھنا ہی نصیب فرما دے۔ اے نعمت دی قدر او دے کولو پوچھیا کرو کہ جنہاں نو اللہ ذوالجلال نے اس نعمت تو محروم رکھیا۔ دعا فرما لو اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں، نیک اولاداں عطا فرما دے۔ ایک بات ذرا، اور قرآن نے اس بات دا بطور خاص اعلان فرمایا، ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے المال والبنون، ماشاءاللہ اتنا عظیم شان اجتماع ہے، واقعتانی تا حد نگاہ الحمدللہ تسی احباب تشریف فرماؤ، اور بہت سارے حضرات تشریف لے آ رہے نے، ماشاءاللہ اللہ تواڈی سارے اندی اس محبت محنت نو قبول فرمائے۔ واقعتانی ہی نماز جمعہ دے بعد اجے تے تواڈی جمعے دی تھکاوٹ نہیں لتھی، حافظ جی نے اگوں نویں سرے مولویاں دے وس با دیتا اجے تواڈی جمعے دی تھکاوٹ، اوے پتر اے دی آواز ٹھیک کر، اے دی آواز ٹھیک کر، اجے تواڈی جمعے دی تھکاوٹ نہیں سی لتھی تے نویں سرے مولویاں دے وس تانوں پاتا۔ اور ویسے بھی تانوں پتہ ہے نا کہ زمین نو پانی گھٹ آئے، پیلی نو فصل نو پانی گھٹ آئے، او دے بھی سڑن دا خطرہ ہوندا ہے، تے بہتا پانی آ جائے تے او دے بھی گڑبڑ ہون دا خطرہ ہوندا ہے۔ بہرحال پھر بھی تواڈی ماشاءاللہ بڑی ہمت ہے، اور تواڈا بڑا ذوق تے شوق ہے، تسی ماشاءاللہ بابے شیہو پورا دے لاگے ڈیرا لایا، ہاں تے سمجھ لو انشاءاللہ اللہ دی رحمت دے بھی دروازے کھل دینے اپنے بندیاں واسطے۔ رب کسے دا حق نہیں رکھ دے۔ پروانیوں قرآن دے، ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے المال والبنون، بہت ہی
میری تواڈے نال بہت ہی حیرانگی دی گل ہے کہ علماء کرام نال ماشاءاللہ سٹیج پر ہے الحمدللہ اللہ علماء کرام دی محنت محبت تشریف آوری اپنے دربار اندر قبول فرما لے اللہ ذوالجلال فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا رب العالمین فرما رہے ہیں المال والبنون اولاد بیٹے ہون تے پاویں بیٹیاں ہون المال والبنون زینت الحیات الدنیا اللہ فرماندے نے اے تے دنیا دا حسن اے تے دنیا دی زینت نے تے اصل جیڑی چیز دی اللہ دے دربار اندر ویلیو تے اہمیت ہے نا اللہ فرماندے نے والباقیات الصالحات والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا کوئی شک نہیں دے اندر اللہ ذوالجلال نے بیٹیاں دا تذکرہ بھی فرمایا لیکن ایک بات اور بھی ذہن دے اندر بٹھا لو بیٹے دیوے تے پاویں بیٹیاں عطا فرماوے رلواں می پا دیوے تے پاویں کچھ بھی عطا نہ کرے اے سارے اختیارات تواڈے کول نہیں اے سارے اختیارات علماء کول نہیں اے سارے اختیارات کسے بزرگ امام دے کول نہیں اے سارے اختیارات کسے اللہ دے ولی کول نہیں اللہ اختیار کدے کول نہیں فرمایا قرآن پڑھ لو تے توانوں پتہ چل جاتے مسئلہ حل ہو جائے اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب ہن ذرا قرآن دے الفاظ دے ترجمے تے غور فرماؤ فرمایا للہ ملک السماوات والارض پہلا مسئلہ اے سمجھ لو زمین و آسمان دا بادشاہ کون ہے بولو کون ہے تواڈے کو گڑبڑ لگ دی ہے بھئی کون ہے زمین و آسمان دا بادشاہ میرا اللہ کلا ہی ہے اور میں تے کہا کرنا اے جیڑیاں ساڑے کو ماڑیاں موٹیاں کو حکومتاں نے نا او محلے دا کونسلر ہے او ناظم صاحب نے او علاقے دا چیئرمین ہے او جناب ایم پی اے وے اے فلانا ایم این اے وے او وزیر ہے فلانا مشیر ہے او اے سرداریاں تے چدراواں تے کونسلر تے اے جناب ساریاں جیڑیاں طاقتاں تے قوتاں نے ایم پی اے شیپ تے ایم این اے شیپ اے صدا رہن والی
بولو سدا رہن والی آج ایک بندہ پنڈ دا نمبردار ہے انہیں کو سدا نمبردار رہنا آج ایک بندہ علاقے دا ایم پی اے ایم این انہیں کو سدا تے نہیں نہ رہ لینا اور پھر اگلی گل بھی ایوے جڑے صاحب اقتدار ہوندے نے انہاں واسطے بیچاریاں واسطے بھی کئی مسائل ہوندے نے پتہ نہیں ہوندا کیڑے ویلے عدم اعتماد آ جائے پتہ نہیں ہوندا کیڑے ویلے جناب تختہ الٹ جائے پتہ نہیں ہوندا پر میں قربان جاواں میرے رب دے اقتدار نو خطرہ ہے ہی نہیں رب دے اقتدار نو خطرہ نہ عدم اعتماد دا خطرہ نہ میرے رب نو مارشل لا دا خطرہ نہ میرے رب نو ووٹاں تے نوٹاں دا خطرہ اے عرشاں والے ربا تہاڈی طاقت فرمایا ہے او اپنی مرضی والا او جے اصل بادشاہ دا بادشاہ ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک اکلا باج شریکوں ایک اکلا شیہو بھریو ایک اکلا باج شریکوں او ہے سلطان امردا اور بادشاہانو تختوں سٹے بادشاہانو تختوں سٹے تے پل وچ کرے ویرانا آج زانتے مسکینہ تائیں او دے دے وے تخت شہانہ پہلا مسئلہ تے سمجھ کے لے جاؤ وہ ساڑھے تو اڈے واسے چ عزت ہوئے نا اسی دے کسے نو روٹی چاج دی کھاندی ویکھنا پسند نہیں کر دے میرے تو اڈے اختیار چو ہے کون ہے جڑا کسے دو عزت تے عظمت ویکھ کے برداشت کر جا اور اے میرے رب دا ہی حوصلہ عزت دین والا کون ہے گج کے بولو چاچے اور ہی آ گئے جی گج کے بولو ہاں عزت دین والا کون ہے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں للہ ملک السماوات والارض زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دے کول نے تے اگلی گل فرمایا یخلق ما یشاء یخلق ما یشاء اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے میں قربان جاواں کالا بنا دے تے او دیاں مرضیاں گورا بنا دے تے او دیاں مرضیاں عقل مند پیدا کر دے تے او دیاں مرضیاں کم فہم کم عقل بنا دے تے او دیاں مرضیاں پروانیوں قرآن دیو اکھاں تو ہتھاں تو پیراں تو مجبور بنا دے تے او دیاں مرضیاں یہ سارے اختیار میرے اللہ نے اپنے کول رکھے نے یخلق ما یشاء اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے اور ویکھو نا اس مالک دی قدرت شکل بچے دی پیٹ مائی وچ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا او قدرت نال بناوے دن
وچ رات تے رات دناں وچ دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے نعرہ تکبیر مسلک اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان قاری محمد حنیف صاحب ربانی قاری عبدالرحمان صاحب شیخو پوری میں بھی آندہ سے نیڑے نیڑے کیوں ہوندہ اللہ انہوں سلامت رکھے اللہ انہوں دیاں محبتانو قبول فرمالا پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال فرمان دینے یخلق ما یشاء یہب لمن یشاء انعاظا اللہ چاہے پہلا بیٹی دا کئی ایڈے کملے ہوندے نے میں بیوی نو طلاق دے چھڑی کیوں بھئی پہلی آرہ بھی کڑی ہوئی ہے دوجی آرہ بھی بیٹی ہوئی ہے تیجی آرہ بھی بیٹی ہوئی ہے اور کملیا رب دے سامنے سر سجدے چ رکھ کے مالک دا شکریہ ادا کر اللہ تیرا شکر ہے تم انہوں بیٹی دا منہ ویکھنا نصیب فرمایا کئی اونے بیچارے کے جڑے تی دا منہ ویکھنو بھی ترسنڈ ہے بے شک اولاد دین والا کون ہے اللہ عقیدے دی بات ہے سبحان مینو آفجی کل پرسوں ایک بیٹی کسی نے فون کیتا اور میں حیران رہ گیا او دے سوچ تو او دے عقیدے تو کہنے لگی حضرت میرا شوہر جڑا او دی بڑی عجیب طبیعت ہے عجیب سوچ ہے شادی تو بعد میرے کو 3 کھجوراں لے کے آیا کہنے لگا اے کھجوراں کھا لے اللہ نے اولاد دی امید لگائی ہے اے کھا لے اے میرے بزرگاں دا لنگر ہے اے میرے پیراں نے بھیجیاں نے اے کھا لے تے اللہ پتر ضرور دے گا میں حیران رہ گیا اس بیٹی دی سوچ تے آندھیے میں سر سجدے چ رکھ کے مالک کولوں دعا کی تھی یا اللہ تو میں نو پتر بھی دینا ہے تے نہ دیویں تھی دے چھڑی ماشاءاللہ ربا تو میں نو بیٹا نہ دیں تھی دے چھڑی تاکہ اینو یقین ہو جائے کہ بیٹیاں دین والا بیٹے دین والا کوئی دنیا دا انسان نہیں اے بیٹیاں بیٹے عطا کر سکتا ہے تے کائنات دا رب بھی کر سکتا ہے حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا اللہ فرمان دے نے یا خلق ما یشاء یا بولے من یشاء انعاظا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے وَيَا بولے من یشاء الذکور اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے وے او یزوجہم ذکرانا و انعاظا او یزوجہم ذکرانا و انعاظا اللہ چاہے بیٹیاں بیٹے رلوائی می پا چڑے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا تے اللہ دا نظام او دیاں مرضیاں اللہ چاہے تے عمرہ ساریاں ہی بیت جان خامند بھی صحت مند بیوی بھی صحت مند دونہ دیاں ڈاکی رپورٹاں بھی درست نے پر عمرہ بیت گئیاں نے اللہ نے اولاد دی نعمت دا منہ ویکھنا ہی نصیب نہیں فرمایا اس واسطے دوستو پہلا عقیدہ پہلی سوچتے اے بنا لو اولاد کائنات دا صرف رب بھی عطا کر سکتا رب نہ عطا کرے دنیا ساری مل کے بھی نہ کسے نو بیٹا دے سکتے نے نہ کسے نو بیٹی عطا کر سکتے نے اللہ اللہ ہون اگلی گل ایک اور بھی نوٹ فرما لو بیٹی اسی سمجھنے ہیں نا بیٹی بلکہ قرآن نے کیا اللہ فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ
جدو انہاں نوں بیٹی دے متعلق دسیا جاندا بیٹی پیدا ہوئی ہے غصے نال غم نال انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے پریشانیاں نال چہرے سیاہ ہو جاندے نے اور یار اپنی بیٹی نو حقیر نہ جانی اپنے واسطے مصیبت نہ سمجھے اپنے واسطے اینو اپنی بیٹی نو پریشانی دا سبب نہ سمجھے اللہ دی قسم ہے بیٹی تے اللہ دی رحمت جے بیٹا رحمت ہے تے بیٹی بھی میں نہ اللہ دی رحمت ہے اینا دی تفریق نہ کریا کر کیونکہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک دن تشریف فرمانے پیارے پیغمبر علیہ السلام دے کول ایک آدمی بیٹھا ہویا پیارے پیغمبر نال گفتگو کر رہا گلاں باتاں ہو رہی نے تے بیٹھیاں نا ایدہ معصوم بیٹا چھوٹا جہا بیٹا آیا ملن واسطے جویں بچیاں دی عادت ہوندی ہے بچہ آیا تے باپ نے نا پیار نال انہوں پھڑیا منہ سر چومیا انہوں چوریج بٹھا لیا اجے اوتھے ہی بیٹھے سن واہ تربیت کرن والے معلم میں تو اڈی عظمت تو سارا جہان قربان کراں حق ادا نہ ہوئے اجے اوتھے ہی بیٹھے سن تے اس بندے دی بیٹی بھی آ گئی تے جویں ماپیاں دی عادت ہوندی ہے بچیاں دے پیچھے بچے ماپیاں دے پیچھے آوندے نے بچی بھی آ گئی تے انہیں پھڑ کے نا انجا ڈولی تے پھڑ کے نو سائیڈ تے بٹھا دیتا جیڑی گل انہیں محسوس نہیں کیتی او کائنات دے امام نے محسوس فرما لئی ہے جیڑی گل انہیں محسوس نہیں کیتے آپ فرما دے نے انصاف نہیں ہو کیتا انصاف نہیں ہو کیتا انج تے نہیں سی کرنا چاہیے جی میں پیار بیٹے نو دیتا ہی انجی پیار بیٹی نو دینا چاہیے سے ہن ساڈی سوچ گئی او تیاں تے جی بغانہ تن نے اے تے آج نہیں تے کل نہیں تے پرسوں اے تے مسافران مہمانان بیٹیاں ہے مسافران تے مہمانان پر سونےوں بیٹیاں تے بیٹیاں دے اندر تفریق نہ کریا کرو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دے نے جس بندے نو رب العالمین نے 2 بیٹیاں عطا فرمائیاں تسی دور نہ جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں نے کنیاں بیٹیاں نے پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے تے میری سرکار نے کدی متھے وٹ نہیں جے پایا میرے پیغمبر نے کدی متھے تے اوڑی نہیں پائے 4 بیٹیاں ہو گئیاں نے بلکہ پیارے پیغمبر علیہ السلام آپ تے بیٹیاں نال انی محبت فرمان دے شاید اسی تسی اپنے بیٹیاں نال بھی اونجدہ پیار نہ کر سکیے آقا بیٹیاں نال انی محبت فرمان دے حضرت سیدہ زینب رضی اللہ تعالی انہا جدو آپ دنیا تو رخصت فرما جاندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ نو نہلایا گیا کفن پہنایا گیا جنازہ پڑھایا گیا میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر نو قبر دے اندر اتاریا گیا شیخو پر والیوں انج میرے پاک پیغمبر علیہ السلام آپ قبر دے قریب بیٹھے نے تے میرے پیغمبر دیاں اکھاں چو زاروں کے تار اتھواں دیاں چڑیاں لگ گئیاں نے پیارے پیغمبر علیہ السلام انج قبر دے لاگے تشریف فرمانے تے میرے پاک نبی دیاں اکھاں چو آنسو برس رہنے تے نال میرے آقا فرمان دے نے میری اس تھی نے اسلام دی خاطر بڑی دکھ ویکھے نے میری اس بیٹی نے اسلام دی خاطر بڑے ہی دکھ ویکھے نے
اسلام دی خاطر بڑی ازمائشاں چو گزریے شاید تو بیٹیاں نال بھی اونج دا پیار نہیں کردا جویں دا پیار کائنات دے امام اپنیاں بیٹیاں نال فرمایا کر دے۔ میرے بھائی میرے برادر، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا فرمائیاں انہیں بیٹیاں نو اپنے واسطے مصیبت نہیں سمجھیا، اپنے واسطے بوجھ نہیں سمجھیا، اپنے واسطے انہوں عذاب نہیں سمجھیا، انہاں 2 بیٹیاں دی خدمت بھی کردہ، انہاں دی تربیت بھی کردہ، انہاں دے نال محبت تے پیار دا اظہار بھی کردہ، باقاعدہ انہاں دی تعلیم و تربیت دا اہتمام تے انتظام کردہ، انہاں دی پرورش کردہ۔ بیٹیاں جوان ہو گئیاں نے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے پھر مغروں نہیں لاندا بلکہ انہاں واسطے اچھے بہترین رشتے تلاش کردہ، پھر انہاں بیٹیاں دا نکاح کر دیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی جویں 2 انگلاں اکٹھیاں نے اللہ اس بندے نو میرے نال جنت وچ اکٹھیاں فرما دے گا، جویں 2 انگلاں اکٹھیاں نے اللہ اس بندے نو جنت وچ میرے نال اکٹھا فرما دے گا، یعنی میرا ہمسایہ بنا دے گا۔ اور صحابہ تے خدا دی قسمیں انہاں دی سوچ ہی ایڈی اعلیٰ سوچ، انہاں دا ہر قدم تے ارادہ تے پروگرام ایسی، انہاں دی کوشش ہے کہ کسے طرح اللہ دے پاک پیغمبر دا جنت وچ ساتھ مل جائے، نبی دا گوارڈ مل جائے۔ کتنی پاکیزہ سوچ! بلکہ نبی علیہ السلام ایک رات نہ پیارے پیغمبر علیہ السلام اٹھے نماز تہجد واسطے، پچھلی رات آقا اور نبی دا صحابی ساری رات خورے اس سے انتظار چی رہے کیڑے ویلے مصطفیٰ اٹھن تے میں آقا نو پانی پیش کرا۔ پیارے پیغمبر علیہ السلام اٹھے جلدی نال پانی دا برتن لے کے آیا، آقا قضائے حاجت واسطے تشریف لے جانا چاندے نے، پانی میرے مصطفیٰ علیہ السلام نو پیش کر دائے، کائنات دے امام فارغ ہوئے ہن میرے آقا وضو فرمانا چاندے نے، وضو کرن لگے نا، اے جلدی نہ اگے بڑھے پانی لے کے آیا، میرے پیغمبر نو وضو کروایا، فارغ ہوئے نا تے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی شیخو پوریو پلے بن کے لے جاؤ۔ ایک بات اور بھی نوٹ فرما لو، وڈیریاں دی بزرگاں دی قدر کریا کر، اللہ ذوالجلال دی قسم آج انہاں دی قدر کریں گا کل تیری قدر کرنے والے اللہ بندے پیدا فرما دے گا انشاءاللہ۔ آج حدیث پاک دے اندر موجود ہے نبی علیہ السلام دا فرمانے گرامی کہ جیڑا بندہ کسے وڈیرے بندے دے کسے سفید والا والے بندے دا حیا کردہ احترام کردہ ہے، میرے آقا فرماندے نے تو او دا احترام کر، کل جدو تو اس عمر وچ پہنچے گا اللہ تیرا احترام کرنے والے بندے پیدا فرما دے گا۔ تے تو آکھے میں بزرگاں دیاں داڑیاں نولاں، تو آکھے میں بزرگاں دیاں پگڑیاں اچھالاں، تو آکھے میں اپنے وڈیاں نو ذلیل و رسوا کراں، میں اپنے ماں باپ دی قدر تے عزت وچ فرق پا، آپ بڑا چودھری بنیا پھرنا، میں اپنے ماپیاں نو کچھ نہیں سمجھدا، باپ نو کچھ نہیں سمجھدا، ماں نو کچھ نہیں سمجھدا، تے سونیا گل پلے بن لئی جیسی کرنی ویسی اے نہ سوچی آج تو تے او دی عزت خاک وچ ملائے تے کل اے امید رکھے کہ میری کوئی عزت کرے گا، اللہ ماشاءاللہ انج نہیں ہونا، جیسی کرنی ویسی ویسی پر شیر سنا رہے کوئی کھٹے نے کوئی میٹھے میاں جا صاحب جیسی کرنی ہاں میاں صاحب اس بارے مہربانی میاں صاحب آندے نے کھٹے میٹھے سنا دے، ہاں آج میں آندہ سا میٹھے میٹھے ہی ہوندے، دو میں چلا ہاں
جی توجہ فرمانا، جیسی کرنی ویسی پرنی، یہ تو ہونا ہی ہونا ہے۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ نے فرمایا تو اینا دی عزت کر، اینا دا احترام کر، اللہ تیرا احترام کرنے والے بندے پیدا فرما دے گا۔ میرے بھائی میرے برادر، اس واسطے اس گل نو پلے بنن دی کوشش کرو تے آؤ ذرا تھوڑا جا آگے لے چلنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ ایک دن گھر تشریف لے آئے تے مومنہ دی اماں جان حضرت ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے تیرے پاک پیغمبر دی زوجہ محترمہ تے ساڑھے اماں جی لیٹے نے، اللہ اونا دے کروڑا رحمتاں دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی آنہا پیارے پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی آج میں بڑا ہی ایک عجیب جا منظر ویکھیا، ماں دی ممتا دا بھی انہوں ہی پتا جدے کول بیٹے نے یا بیٹیاں نے۔ حضور میں آج ایک بڑا عجیب منظر ویکھیا کہ اللہ دے پیارے نبی جی ایک عورت چل کے میرے دروازے تے آئے تے محبوب سونے ہو ضرورت مند سی، حاجت مند سی، او تے نالو دیاں بیٹیاں، ایک نو سجی انگلی نہ لگایا، ایک نو کھبی انگلی نہ لگایا۔ محبوب سونے ہو آئی میرے دروازے تے، میں سارا گھر چھان ماریا، میرے کول ہورتے شاہ کوئی نہیں سی، پورے گھر وچوں صرف 3 کھجوراں لبیاں سن تے محبوب جی میں او 3 کھجوراں اس منگن والی عورت دی چولی چپا دیتیاں نے۔ ایک گل شیہو پوریو کار اس نبی دا کہ جس جیسا کائنات وچ رب نے بنایا ہی کوئی نہیں، کار اس محبوب خدا دا جڑا اشارہ کرے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے۔ میرے محبوب اشارہ کر اللہ کائنات دیاں دولتاں محمد دے قدمہ دے اندر ٹیر فرما دے بن صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر دے گھر دی کیفیت حالت وے آپ فرما ماں جی فرما دیا نے، آقا میرے کول پورے گھر وچوں سوائے 3 کھجوراں دے شے کوئی نہیں نکلی تے میں 3 کھجوراں او دی چولی دے اندر پا دیتیاں۔ محبوب جی میں اگلا منظر عجیب تکیا، انہیں ایک کھجور ایک بیٹی نو پھڑا دیتی ہے، دوجی کھجوروں نے دوسری بیٹی نو پھڑا دیتی ہے تے ظاہر بات ہے ایک کھجور او دے اپنے ہی سے دیئے، اونا دھواں بیٹیاں کھجوراں کھا لیاں نے تے کھا کے ہن ماں دے ہاتھ وال ویکھن لگ پیاں نے۔ ماں دا حوصلہ ہی نہیں پیا، ماں دا حوصلہ ہی نہیں پیا، میں اپنے ہی سے دی کھجور آپ کھا لواں۔ جدوں بیٹیاں نو ویکھیا تے ماں دی ممتا جوش ماریا، اس کھجور نو ادھیاں کر دیتا، ادھا ایک بیٹی دے منہ چ ٹکڑا پایا، ادھا دوسری بیٹی دے منہ چ ٹکڑا پا دیتا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے سونے ہو اپنا حصہ بھی آپ نہیں کھادا، بیٹیاں دے حوالے کر دیتا۔ تے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دے نے عائشہ جے تے انجی ہے جمیں تون دسیا تے یقیناً انجی ہے تے عائشہ پھر گال سن لے اس عورت نے اپنے آپ تے واجب کر لیا۔ اللہ دے نبی جی کی واجب ہے؟ فرمایا اس عورت تے اللہ نے جنت نو واجب فرما دیتا ہے۔
اس عورت تے اللہ نے جنت نو واجب فرما دیتا ہے۔ میریو ماؤں پہنو تسی بھی، میرے دوستو بھائیو تسی بھی، آئیے اپنیاں اولادانو، اپنیاں خاص کر کے بیٹیاں تے بیٹیاں نو انہاں نو دین والے پاسے لگائیے، قرآن و سنت دی تعلیم والے پاسے لگائیے۔ دنیا دی دولت تے دنیا دا مال سدا رہنا نہیں، اے تے ٹلدا ہویا سایہ، آج تیرے سر تے کل کسے اور دے سر تے، آج تینو عزت وقار تے دولت تے مال تے عہدہ اللہ نے عطا فرمایا، کل ایتھوں کسے اور وال بھی منتقل ہو سکدا۔ اصل ساڈی کمائی نیک بیٹے نے تے نیک بیٹیاں نے، جتوں تک دنیا دی دولت دا تعلق، دنیا دے مال دا تعلق ہے نا، اللہ تقسیم اللہ ذوالجلال نے اولاد دی تقسیم بھی کون کر دے؟ بولو گل مکائیے، شام دی اذان کنا کو ٹائم رہا گل مکائیے، مال دی تقسیم بھی کون کر دے؟ تے اولاد دی تقسیم بھی کون کر دے؟ تقسیم میرے رب دیئے، بہتا دے وے تے پاویں تھوڑا دے وے، انہوں پوچھن والا کوئی نہیں۔ تے چلو آخری فرمائش دے طور تے گل پوری کر جا کہ تے چہرے چو چو کر دینے، سبحان اللہ، ماشاءاللہ، آفر عباس صاحب، کہ تے چہرے چو چو کر دینے، کہ تے رنگی رہندے اڈے نے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، کئی چاڑ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے۔ میں قربان مالک تیریاں قدرتاں تو کتے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں، کئی دین دے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی وال انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، شیر ربانی مولانا محمد حنیف صاحب ربانی۔ ہاتھ ہاتھ سارے کام آپ ہی کری ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے لسی پینو مل دی نہیں، شیہو بریو کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کئیاں نویں لگال پالے نے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد، او توحید بھی رب دی توفیق تو بغیر نہیں جے مل دی، دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک مند کئی خداوانوں، ایک کہندہ اللہ واحد
حد ہے ایک بدتاں لئی مر جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے پر ہے ایک کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اولاد اپنی نو دین والے پاسے قرآن والے پاسے لگاؤ اور اے ساریاں دین دیاں ہی بہاراں قرآن دیاں بہاراں نے میں حیران ہاں واقعتاً ہی اللہ حافظ عبد الرحمن دی عمر اور برکت نصیب فرما اخلاص بہت بڑی دولت ہے بہت بڑی نعمت ہے اور تہاڈی محبت میں سمجھنا اتنی محبت اور اتنا تہاڈا پیار قرآن نال سنت نال شریعت نال پیارے پیغمبر علیہ السلام دی حدیث اور اے سارا کمال اللہ دے قرآن دا پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دا کہ علماء کرام حافظ